چھڑیاں دی چھاتے آئی او چھڑیاں دی چھاتے آئی شتیر حل کھجور دے دی دنیا جلوے حضور دے چھڑیاں دی چھاتے آئی او چھڑیاں دی چھاتے آئی شتیر حل کھجور دے دی دنیا جلوے حضور دے وہ چھڑیاں دی چھاتے آئی کڈیاں دا بستر سرانا کبال دا پتھرا تے دیرا آمنا دلال دا پتھرا تے دیرا آمنا دلال دا آدھے جو لوگ دیکھن آدھے جو لوگ دیکھن ہل دور دور دے دی دنیا جلوے حضور دے وہ چھڑیاں دی چھت آخو جا سبحان اللہ اگو مصرع پیش کرے نا قبضہ کونین تے روٹی جوان دی آخو سبحان اللہ قبضہ کونین تے روٹی جوان دی پتھرات سمدہ ماہی باہو سران دی پتھرات سمدہ ماہی باہو سران دی ڈٹے بھل کے گاٹے سائیں ڈٹے بھل کے گاٹے سائیں تکبر غرور دے دی دنیا جلوے حضور دے نعرہ تکبیر نعرہ رسالت کوثر فقیر گیا ابو قبیس دی پہاڑی تے جتھا حضرت بلال دی اکھن مسجد بنی کھڑی ہے اتھا ڈٹھا بچے کھڑے انہوں نے دسیا اے او جا ہے جتھا محمد کھڑ کے چن لہایا سبحان اللہ فقیر مصرع لکھیا پتھرات درا شاہ زمان دا چم دے قدم آ کے چل آسمان دا چم دے قدم آ کے چل آسمان دا جھکو دا قدم آ کے جھکو دا قدم آ کے چن اس نور دے دی دنیا جلوے حضور دے ایمان نال نبی پاک دے وطن دی تعریف ہے مومن دا سینہ تازہ پیا تھیندا ہوسی آگے چل مصرع سن میں ایشا دا حضور مبارک مقام ہے خلق دا خالق پردہ ای گھر تے سلام ہے خلق دا خالق پردہ ای گھر تے سلام ہے مقرر ملائکہ تھہل مقرر ملائکہ تھہل شام و سحور دے دی دنیا جلوے حضور دے کوثر غریب دا کیڑا قصور ہے یہ کچھ عہد مدنی اللہ دا نور ہے یہ کچھ عہد مدنی اللہ دا نور ہے یہ جھیڑے تے جڑو اینل وہ جھگڑے تے جڑو اینل یہ نطفے لنگور